السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألا يظن أولئك أنهم مبعوثون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين کتاب مرقوم ویل یومئذ للمکذبین الذین یکذبون بیوم الدین وما یکذب به الا کل معتد اثیم اذا تتلى عليه آیاتنا قال اساطیر الاولین رب اشرح لي صدری ويسر لي امری رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ربی اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 30ویں پارے چوں تلاوت کیتی ہے۔ سورہ دا نام سورہ مطففین۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا۔ اللہ تبارک و تعالی نے اس کائنات دے اندر اپنا ایک قانون اور ضابطہ رکھا ہے کہ دنیا دی زندگی حیاتی ایک دن ختم ہونے والی ہے اور اگلا جہان ہر انسان دا شروع ہونے والا ہے۔ اگر انسان ذرا سوچو بچار کرے
تے دنیا دی زندگی انسان دی ہے تھوڑی ہے لیکن بڑی قیمتی زندگی ہے۔ اگر اے انسان دی زندگی اللہ رب العالمین دے فرامین اور سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی سنت آپ دی سیرت دے مطابق گزر گئی، یہ بدلے دے اندر اللہ رب العالمین انسان نو ہمیشہ دی زندگی عطا فرمان والے دنیا دے اندر خواہ انسان مسلمان ہے خواہ کافر ہے، قیامت دے دن ہر ایک انسان نو ہمیشہ ہمیش دی زندگی نصیب ہو جائے گی، لیکن خوش نصیب وہ انسان ہے کہ جنوں ہمیشہ دی زندگی نعمتاں والی نصیب ہو جائے، اور بد نصیب وہ انسان ہے کہ جدی زندگی پریشانیاں والی ہو جائے، اللہ رب العالمین دے عذاباں والی زندگی اے کوئی زندگی نہیں۔ اللہ دی ذات نے دے واسطے ایک شرط لگائی ہے کہ اے دنیا دے اندر آن والے انسان، تیری ہدایت واسطے میں 1,24,000 نبی دنیا دے اندر بھیجے جیڑے تیرے ایمان دے محافظ نے، تینوں برے رستے تو بچا کے رب دی رضا والے رستے تے لیاؤن واسطے آئے، اور دیکھ لو کہ رب العالمین نے اس انسان دی ہدایت واسطے، اینو جنت دا رستہ دکھان واسطے انبیاء کرام دے اتے وٹے برسنے برداشت کیتے نے، لیکن رب بندے نے میرے بندے جہنم وال نہ جان۔ نبیاں دیا قربانیاں اس کائنات دے اندر بڑے بڑے نبی شہید کیتے گئے، اور مقصد ایک ہی سی کہ کائنات دے لوگ اللہ دے راہ دے اتے آ جان، اللہ دی شریعت دے اتے آ جان۔ اور قرآن نے کیویں اعلان کیتا ہے کہ بندیا تیری جڑی تھوڑی جی زندگی ہے، اس زندگی نو میرے سونے نبی دی سنت دے مطابق گزار لے، دنیا دے اتے جو میرا حکم ہے انہوں من لے، جو میرے نبی دی سنت ہے انہوں تسلیم کر لے۔ رب العالمین نے اس بات کا اعلان فرمایا قرآن حکیم دے اندر 14ویں پارے دے اندر سورہ نحل دے اندر رب العالمین نے انہاں لفظاں دے اندر اعلان فرمایا ہے۔ رب العالمین نے اعلان فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ۔ رب العالمین نے اعلان کیتا ہے کوئی مرد ہوئے کوئی خاتون ہوئے دنیا جہان دے اندر، کوئی مرد یا عورت، اللہ فرماتے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، اللہ دی ذات دی اتے ایمان لیا کے کوئی مرد ہوئے کوئی عورت ہوئے جیڑا بندہ نیک اعمال کردا ہے، اللہ فرماتے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اسی انہاں خوش نصیباں نو ایک پاکیزہ زندگی عطا فرماواں گے۔ انہاں نو رب العالمین نے اعلان فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً،
جیڑا بندہ دنیا دے اوتے نیکی کر کے آئے گا، دنیا دے اوتے اللہ دی رضا والے کم کر کے آئے گا، رب العالمین نے اعلان فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً۔ اب بندیا نیکی کرنا تیرا کم ہے تے بہترین زندگی میں تینوں رب رحمان آپ عطا فرماواں گا۔ کیسی بہترین زندگی ہے، آؤ نہ ذرا اس زندگی دے بارے سوچ لئیے۔ ایک بندہ اوے جڑا رب دا باغی ہے، اللہ تو دنیا تے دور ہو چکیا ہے۔ ایک بندہ رب دا فرما بردار، دنیا دی اتے قدم قدم دی اتے رب دی فرما برداری کر رہا ہے۔ اللہ اس بندے دی دنیا دی زندگی تو لے کے جنت دے اندر داخل ہون تک دنیا دی زندگی اے دی پاک، اے دا قبر دے اندر جانا پاکیزہ، اے دا حشر دے اندر رب دی عدالت دے اندر اٹھ کے پیش ہونا، اے بھی بڑا پاکیزہ۔ اے ساری زندگی دے اتے ذرا غور کر لئیے۔ جیڑا بندہ دنیا دے اتے سونے نبی دی سنت دے مطابق چل رہا ہے، جیڑا بندہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، ایمان والا نیکی دنیا دی اتے کر رہا ہے تے رب العالمین اے دی کنی قدر کر رہے نے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جے مومن بندہ ہے اے دا کاروبار کرنا بھی عبادت، اے مومن اے دا سونا بھی عبادت، مومن اے دا جاگنا بھی عبادت، مومن زمین دے اتے چل رہا ہے اے دا چلنا کاروبار کرنا اللہ دی ذات نے ایک ایک لمحہ اے دا اینا پاک بنا دیتا ہے کہ اے دی زندگی دا ایک ایک لمحہ اللہ دی عبادت دے اندر گزر رہا ہے۔ اے دی زندگی ہے، اے پاکیزہ زندگی رب نے دے دیتی ہے تے ویکھ لو نا اے کیویں دی پاکیزہ زندگی ہے، ذرا سوچ لینا۔ ترمذی دے اندر حدیث ہے، آئیے اپنی زندگی نو اس رنگ دے اندر رنگ لئیے ذرا۔ آقا فرماتے نے ادھروں ایک بندہ پوچھ رہا ہے کہ اے بندہ کیویں دا ہے، کئی پوچھ دے نا کہ اے بندہ کس قسم دا انسان ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے بڑا ہی فیصلہ دے دیتا ہے، فرمایا من رأیتموہ یواظب المسجد فاشہدوا لہ بالایمان۔ آقا فرماتے نے تہاڈے کولوں کوئی بندہ پوچھدا ہے کہ دسو جی آ بندہ نیک ہے کہ برا بندہ ہے، تے آقا فرماتے نے جنوں ویکھدے ہو 5 ٹائم رب دے گھر مسجد دے اندر آوندا ہے، تسی گواہی دے دیو کہ بندہ رب دا پیارا تے مومن بندہ جے۔ کیسی پاکیزہ زندگی ہے۔ ایک وہ بھی بندہ ہے کہ لوگ آندے نے کنا بد نصیب ہے، اے فلانی جگہ تے فلانے ڈیرے تے بہ کے شراب پی رہا ہے، کوئی کہہ رہا ہے او فلانا کنا بد نصیب ہے، روزیاں دے اندر بھی اوتے بہ کے تاش کھیل رہا ہے، او فلانا بندہ کنا بد نصیب ہے، رمضان والے مہینے دے اندر فلانی جگہ تے بیٹھ کے اے فلانا برا کم کر رہا ہے، تے اے دے مقابلے تے او بھی بندہ ہے کہ جدے بارے قرآن نے کیا مسجد دے اندر آ رہا ہے۔ قرآن نے دسیا ہے کہ جیڑا بندہ نماز واسطے آ رہا ہے، قرآن دستا ہے کہ جیڑا بندہ قرآن دی تلاوت کر رہا ہے، جیڑا بندہ 5 ٹائم رب دے گھر دے اندر حاضر ہو رہا ہے، قرآن بھی او دی عظمت بیان کر رہا ہے، تے سونے نبی نے بھی فرمایا فَشَهَدُوا لَهُ بِالْإِيمَانِ، ایمان دی گواہی دے دیو۔ اے خالی اس بندے دی گواہی انسان دنیا والے نہیں دے رہے، اللہ دے فرشتے بھی اے دیاں گواہیاں قیامت دے دن پیش کر دیں گے۔ اے مومن کنا پیارا ہے، قرآن دس رہا ہے
اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا، مومنا تیری عظمت کنی اللہ دے نزدیک بہترین ہے، تیرا مقام کنا بہترین ہے۔ قرآن بھی کہہ رہا ہے، صحیح بخاری دے اندر بھی موجود ہے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا جیڑا بندہ زمین دے کسے کسے ٹکڑے دے اتے کوئی نیکی کر رہا ہے کوئی برائی کر رہا ہے، اے زمین دا ٹکڑا قیامت دے دن رب دی عدالت دے اندر پیش ہو کے اے دی گواہی پیش کر دے گا۔ یومئذ تحدث اخبارہا، آ جڑی زمین جدے اتے نفل پڑھ رہے ہیں، مومنا کنا خوش نصیب ہے۔ آ جڑی زمین ہے اے دے اتے تو سنتا پڑھ رہے ہیں، فرض پڑھ رہے ہیں، نفل پڑھ رہے ہیں، قرآن پڑھ رہے ہیں، زمین دے اتے چلدا پھردا سبحان اللہ الحمدللہ جیسے کلمات کہہ رہے ہیں، ایک قیامت دے دن اللہ دی عدالت دے اندر قرآن دا یومئذ تحدث اخبارہا، اس زمین دا ٹکڑا اس مومن واسطے اللہ دی عدالت دے اندر گواہ بن کے پیش ہو جائے گا۔ ہر مومن دی کنی پاکیزہ زندگی ہے، آقا فرماتے نے محسن آسان دے رہا ہے، رب دے گھر دے اندر آسان دیتی ہے، آقا فرماتے نے جڑا بندہ آسان دے رہا ہے، جن بندے اے دی آسان سن کے رب دے گھر دے اندر آن گے، اللہ تعالیٰ انہاں ساریاں دے برابر اینو ثواب عطا فرمان گے۔ اگلی جڑی بات بیان کیتی ہے پیارے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رب دی عدالت دے اندر جنی جنی جگہ تک اس مؤذن دی اذان دی آواز پہنچی ہے اس علاقے دے جن بھی جانور بھی زمین دا ٹکڑا بھی اور زمین دے اتے جڑیاں درخت تے جڑی بوٹیاں اگیاں نے اللہ دی عدالت دے اندر اے دے ایمان دے گواہ بن کے آ جان گے۔ آج یہ زندگی مومن دی کنی پاک زندگی ہے تے مومن دنیا تو جا رہا ہے، اللہ اے دا آخری وقت لے آ رہا ہے تے رب العالمین ویکھ لو اللہ قرآن جڑا کہہ رہے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، آ جاؤ ایس زندگی دی طرف آ جائیے، اللہ دی نافرمانی والی زندگی چنگی نہیں جے، اے دے نال تے رب بھی ناراض ہو جائے گا، اے دے نال تے رب دے فرشتے بھی منہ موڑ لین گے۔ اس نافرمانی والی زندگی دی وجہ تو قیامت دے دن جے سونے نبی نے منہ موڑ لیا تے دسو آدمی کدھر جائے گا؟ ساری دنیا دی مخالفت برداشت ہے، ساری دنیا دی ناراضگی برداشت ہے، لیکن سونے نبی دی ناراضگی برداشت نہیں۔ تے مومن جڑا دنیا تو جا رہا ہے جدے سینے چ ایمان دی دولت، جدے دامن دے اندر 5 ٹائم دی نماز دی دولت، جدے دامن دے اندر جدے اعمال نامے دے اندر کہڑے اشراق دے نفل موجود نے، کہڑے تہجد دے نفل موجود نے، کہڑے رات نو اٹھ کے وضو دے نفل پڑھ رہا ہے، کہڑے اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے، اج اے بھی دنیا تو جان لگا ہے کہ رب دے قرآن نے اے دا بھی تذکرہ کیتا ہے۔ آیا آخری ٹائم دنیا تو جان دی تیاری، مومنا تیرے نال رب کنا پیار کر رہا ہے، رب کنا مہربان ہے۔ اللہ دے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ دے فرشتے مومن دا آخری ٹائم آ رہا ہے، اللہ نے فرشتیاں دیا جماعتاں بھیج دیتیاں نے، جاؤ میرے فرشتیوں، میرا مومن بندہ
دنیا دی اتے نے بڑے دکھ سہ نے تے جاؤ اج آخری ٹائم ہے اللہ کی حکم ہے اللہ فرماتے نے ابشروا بالجنہ اج آخری ٹائم تے ویکھ لو اے دے بہن بھائی چار چفیرے بیٹھے سورہ واقعہ دے اندر رب نے تذکرہ کیتا ہے کہ تسی سارے ہی بیٹھے ہوندے ہو لیکن نحن اقرب الیہ من اللہ دے نے اسی تواڈے تو بھی زیادہ قریب ہونے آ اللہ دے فرشتے آ جاندے نے تے آ کے کی آندے نے او مومنا پریشان نہ ہو ادھروں تیری روح نکلے گی آ ویکھ لے جنت دا سامنے دروازہ نظر آ رہا ہے اے زندگی ہے اے زندگی ہے تے اے دا کنا آسان طریقہ اللہ دے نبی نے دس دیتا ہے فرمایا مومنا نماز پڑھنا فرضی نماز پڑھی آ تے ہن انج کر لے آیت الکرسی تو پڑھ لے تے تیری موت تو فوراً بعد جنت دے دروازے میں کھول دیاں گا کتنا سوکھا عمل ہے کہ فرضی نماز پڑھیے سلام پھیریے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ دا ذکر کیتا ہے تے آقا فرماتے نے ہن تسی آیت الکرسی پڑھ لو تے جیڑا بندہ ہر فرضی نماز تو بعد آیت الکرسی پڑھن والا ہے اے دی موت آئے گی تے سیدھا جنت چلا جائے گا اے جے زندگی اے تے فرشتے آئے نے ہن اے دی روح قبض کرن واسطے اللہ دا قرآن کہہ رہا ہے ملک الموت دے آن تو پہلے اینو بشارتاں مل رہیاں نے کہ ابشروا بالجنت التی کنتم توعدون آ جڑی جنت جدا رب نے وعدہ کیتا سی مومنا خوش ہو جا پریشان نہ ہوویں اے دی روح نکلی ہے ملک الموت آئے نے تے یقین جانو قرآن و سنت دی روشنی دے اندر جیڑی بات ملدی ہے کدے او پیار دنیا دے کسے بادشاہ نے بھی نہیں مومن نال کیتا جیڑا ملک الموت مومن نال آ کے کردا ہے آخری ٹائم تے ایک صحابی دی وفات ہو رہی ہے تے پیارے نبی بھی موجود نے آقا فرماتے نے یا ملک الموت اور فوقا لئی ہے لأنہو اصحابی وہو مومن عمل کل موت آج دی روح قبض کرن لیا آیا ہے اے مومنی میرا صحابی لیا ادنال پیار کری نرمی کری تے ملک الموت جواب کی دین دینے جن نے ساڑھے دلانو ٹھنڈ پا دیتی ہے اللہ عمل تے نے کوئی نہیں لیکن یقین تے تیری رحمت ہے ہی ہے نا اللہ عمل تے اینے کوئی نہیں کر رہا ہے لیکن تیرے سونے نبی دی امت ہے ونا اللہ اس رحمت للعالمین نبی دے امتیاں اللہ تیری صفت الرحم الراحمین تے تیرا نبی رحمت للعالمین سادے دلانو ٹھنڈ پہ گئی اس واقعے دے نال آقا فرماتے نے ملک الموت نرمی کری میرا صحابی ہے تے ملک الموت نے جواب کی دیتا ہے آندے نے آنا بے کل مومن رفیق سونیا حبیبہ میں تے ہر مومن نال بڑی نرمی نال پیش ہونا ہر مومن نال بڑی پیار کرنا آقا فرماتے نے کنج پیش ہونا تے عرض کرتے نے آقا جی جدو مومن دا آخری ٹائم آ جاندا ہے تے میں او دے سرانے آ کے بیٹھ جانا تے بڑی محبت نالے او دے سر تے ہاتھ پھیردا فرشتہ تے نالے آندا قل لا الہ الا اللہ او پردیسیا آج تیری زندگی ختم ہو رہی ہے آج تو اپنے عزیز و اقارب نو چھڑ کے جا رہے ہیں آج بہنا پائیاں نو جدائیاں دے جائے گا آج تیری اولاد یتیم ہو جائے گی لیکن ویکھ لے ملک الموت آندا ہے قل لا الہ الا اللہ
تو انج کر تیرا آخری ٹائم ہے، تو لا الہ الا اللہ پڑھ لے۔ اللہ دے نبی نے اعلان کیتا ہے جنوں آخری ٹائم تے لا الہ الا اللہ نصیب ہو گیا او جنہ بھی گنہگار جنت دے دروازے کھل جان گے۔ اے رب دی رحمت ہے، اے پاکیزہ زندگی ہے۔ تے ملک الموت نے ہن مومن دی روح نو کڈ لیا، 18 فرشتے 4 چفیرے کھڑے نے، 9 جنت والے تے 9 جہنم دے لباس لے کے آئے نے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ ملک الموت اس مومن دی روح نو اینا 9 جنت دے لباس لے کے آن والے فرشتیاں دے ہاتھ پکڑا دیندے نے، لپیٹ لیندے نے کفنا دے اندر، آسمان دی طرف جا رہے نے۔ تے ویکھ لو کنی عزت نال جا رہے نے۔ آقا فرماتے نے جدروں بھی روح گزر دیے خوشبواں پھیل دیاں جا رہی نے۔ پہلے آسمان تے فرشتے پہنچتے نے، دروازے کھلتے نے، اگوں آواز آ جاندی ہے، اے کنا خوش نصیب سی وہ انسان، کنے رحمتاں والا انسان سی جدی روح اج دنیا دے اتوں قبض کر لی گئی ہے۔ کنا پاکیزہ جسم، کنی پاکیزہ روح۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے اگلی بات دا بھی اعلان فرمایا ہے کہ اے دی روح جس ویلے آسمان دے دروازے چوں گزردی ہے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا جدو اے دی روح زمین تو آسمان دی طرف جاندی ہے تے زمین بھی روندی ہے تے آسمان بھی رون لگ پیندا ہے۔ آسمان دے دروازے روندے نے جدے چوں دا رزق اتردا سی، جنہ چوں دے اعمال اوپر جاندے سن، اج وہ دروازے اے دے بند ہو گئے۔ اے دی روح رب دے سامنے پیش ہو گئی۔ اللہ دے سامنے جدو پیش کیتی جائے گی تے رب دا قرآن 30واں پارا، اللہ دے سامنے جدو روح نو پیش کیتا جائے گا تے اللہ اعلان فرمان گے یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان۔ کیسا پیارا اللہ نے لفظ استعمال کیتا ہے کہ یا ایتھا النفس المطمئنہ، اے او روح، اے او جان مطمئنہ جیڑی اطمینان والی ہے۔ مومن سارے مطمئن ہیں، ہر مومن دے دل دے اندر اطمینان ہے۔ غربت ہے پھر بھی اندر اللہ تیرا شکر ہے۔ جے کو مال آ گیا پھر بھی یہ نہیں آندا میرا کمال ہے، بلکہ آندا اللہ تیرا شکر ہے۔ جے بیماری آ گئی تے پھر بھی آندا اللہ تیرا شکر ہے۔ ہر حالت دے اندر اللہ دی ذات دے اتے مطمئن رہندا ہے۔ اللہ انہوں کی کہیں گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ فرمان گے اطمینان والی جان، انج کر میرے بندیاں چ داخل ہو جا، جتے نبیاں دی روحاں نے، جتے صدیقاں دیاں روحاں نے، جتے شہیداں دیاں روحاں نے، جس جگہ تے صالحین دیاں روحاں نے، اللہ فرمان گے فادخلی فی عبادی، آ میرے پیارے بندیاں دے اندر جا تمہیں چلا جا، وادخلی جنتی تے تینوں میں رب نے جنت دا داخلہ دے دیتا ہے۔ آ زندگی، آ زندگی ایدی کنی پاک زندگی ہے۔ رب العالمین دے حضور ایدی پیشی کنی پیاری ہوئی تے ہن آقا نے فرمایا دی میت قبر دے اندر دفن کر دیتی جاندی ہے تے قبر آقا نے اعلان فرمایا
کہ جنت دے باغاں چو ایک باغ بھی ہے تے جہنم دے گڑیاں چو ایک گڑا بھی ہے. مومن واسطے جدو ایدی میت رکھی جاندی ہے تے ویکھ لو نا مومن دی شان. مومن مومن ہی ہے. فرشتے آندے نے آ کے آندے نے دس بھائی من ربو کا. نبی علیہ السلام نے فرمایا پاویں کسے نو ادھی رات نو دفن کرو تے پاویں سویرے سویرے کرو، پاویں دن دے 12 بجے جدو مرضی دن رات دی کسے گھڑی دے اندر دفن کرو، لیکن اے دے واسطے رب العالمین دی طرفوں قبر دے اندر اینو جڑا ٹائم دکھایا جاندا ہے وہ عصر دا ٹائم دکھایا جاندا ہے. عصر دی نماز دا ٹائم دکھایا جاندا ہے. رب دے فرشتے آ جاندے نے آندے نے من ربو کا، دس تیرا رب کون ہے؟ اے آندا ویندا ٹائم آندا دعونی لے اصلیا، اور ٹھہر جو فرشتیو پہلے مینوں نماز پڑھ لیندے ہو، میری عصر دی نماز لیٹ ہو رہی ہے. اینو اوتھے بھی فکر ہے، اینو اوتھے بھی نمازاں دی فکر. تے فرشتے آندے نے سانو پہلے ہی پتا سی اے اللہ والا انسان ہے، اینو کچھ نہیں کہنا. سوالاں دے جواب آسان ہو گئے. ایدی قبر جنت دا باغ بنا دیتا گیا، دروازے کھل گئے. اللہ والوں اعلان ہو جاندا ہے افرشوہ من الجنہ، او بستر مومنہ قبر دے اندر تینوں فرشتے او بستر دیں گے جڑا کدی سکے ماں باپ نے بھی عطا نہیں کیتا ہوئے گا. قبر دے اندر ایسا سونا بستر نصیب ہوئے گا جڑا دنیا دے اوتے کسے بیوی بھی مخامت نو عطا نہیں کیتا ہوئے گا. اللہ دی طرف اعلان ہوئے گا فافرشوا لہ من الجنہ، اینو جنت دا بستر لیا دیتا جائے، اینو جنت دا لباس پہنا دیتا جائے. اے بندہ اے دی قبر دے اندر جنت والوں دروازہ کھول دیتا جائے. ہن اینو کی آکھن گے نام سو جا، سو جا، قیامت تک ستا رہے گا. قیامت رو رب دی ذات اینو دوبارہ اٹھان گے. پھر مومن دی زندگی کیسی ہے؟ اللہ کے میں اعلان فرما رہے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً. اج قدر کر لے نمازاں دی، قدر کر لے روزیاں دی، قدر کر لے جڑے ذکر اذکار کرنا ہے، درود پڑھنا ہے، سبحان اللہ الحمدللہ، اے صدقے خیرات کرنا ہے. اج انہاں دی قدر کر لے، اوتھے کیسی شان ہو جانی ہے. تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اج تو قرآن دنیا تے پڑھے گا تے قبر دے اندر اے ہوئی قرآن تیری آ کے حفاظت کرے گا. اگر دنیا دی اتے نماز پڑھی یا قبر دے اندر تیری نماز پیش ہو جائے گی. قبر دے اندر تیرا روزہ، اے سارے نیک اعمال بہترین شکل بن کے قبر دے اندر تینوں ملاقات واسطے آ جان گے. بندہ آکے گا ایڈی خوبصورت شکل میرے سامنے، تے سوال کی کر رہے ہیں من انتے کون ہے تو؟ اگوں جواب کی ملے گا انا عملک الصالح. مومنہ میں تیرے دنیا دے نیک اعمال جنہاں نو رب دی ذات نے اج سونی شکل بنا کے تیری ملاقات واسطے بھیج دیتا ہے. آ زندگی ہے، آ زندگی ہے. تے پھر قبر دے اندر ہی ہمیشہ نہیں رہنا، ایک ویلا ہونا ہے. اللہ اعلان فرما رہے ہیں کہ قیامت قائم ہوئے گی، قبراں دے وچوں انسان اٹھن گے، اللہ دی عدالت دے اندر پیشی ہوئے گی. یوم نسیر الجبال وتر الارض بارزۃ وحشرناہم فلم نغادر منہم احدا. اللہ دے نے زمین دے اندر زلزلہ پیدا ہو جائے گا، زمین پھٹ جائے گی، قبراں دے وچوں انسان اٹھ پین گے
تے بڑی بڑی حالت دے اندر انسان آن گے تے مومن کنا عظیم ہے. پیارے نبی علیہ السلام نے فرمایا کئی مومن ایسے بھی ہون گے ہجے قبر دے وچوں اٹھے نہیں، اللہ نے اپنے فرشتے سواریاں دے کے بھیج دیتے نے. ایک قبر چ دی قبر کھلن والی ہے، اے باہر اٹھ کے آن والا ہے. اللہ نے پہلے ہی فرشتے بھیج دیتے نے، جاؤ فلانی قبر دے کنارے تے کھڑے ہو جاؤ، میرا بندہ قبر چوں نکلے گا، تسی سواری تے سوار کر لینا. آبی تے زندگی ہے نا. تے دے مقابلے دے اندر امام نسائی نے حدیث بیان کیتی ہے. آقا فرماتے نے یحشر الناس یوم القیامت علی ثلاثۃ اصناف، 3 قسم دے لوگ قبراں چ اٹھن. ایک او جماعت ہے صنفن رکبانا، جنہ خوش نصیباں نو قبر چ اٹھدیاں سواری نصیب ہو جائے گی. تے کئی ایسے بھی ہون گے کہ جڑے قدماں دے بل چل کے جا رہے نے، تے کئی ایسے بد نصیب اللہ اپنی رحمت نال محفوظ فرما لئی. آقا فرماتے نے صنفن علی وجوہہم، ایک ایسی بد نصیب جماعت ہے جڑے چہرے دے بل محشر دے اندر کسیٹ کے چل دے ہون گے. اے کوئی زندگی نہیں. زندگی تے او زندگی ہے کہ سواریاں تے سوار کر لے گانے، حشر دے سائے حشر دی گرمی تو بچان واسطے آ جڑے قرآن دیا رات دن تلاوتاں کرنے سننے اے قرآن دا رب حشر دے اندر سایہ عطا فرمان گے. اے بندے دے سر دے اتے سورہ بقرہ سایہ کرے گی، اے دے سر دے اتے سورہ آل عمران سایہ کرے گی. اللہ دی عدالت دے اندر پیش ہون واسطے جا رہا ہے تے اس تو پہلے اللہ اس خوش نصیب نو قبر چوں اٹھایا ہے، قرآن دا سایہ دیتا ہے تے ادھر رب العالمین دے عرش دا سایہ بھی نصیب ہو گیا ہے. اے کیسی زندگی ہے مومن دی. اے اللہ دے گھر چاہندا ہے، اللہ دے عرش دا سایہ نصیب. اے غریب دے اتے صدقہ خیرات کردا ہے، اللہ دے عرش دا سایہ نصیب. اے بندہ اپنے ایمان دی حفاظت کردا ہے، اپنے اخلاق دی حفاظت کردا ہے، اینو عرش دا سایہ نصیب. ایک دوجے دے حق دا خیال رکھدا ہے، اللہ دے عرش دا سایہ نصیب. کنی بہترین زندگی مل جائے گی. فرمایا بندہ صدقہ کردا ہے چھپ کے، اللہ قیامت نو کہن گے اس بندے نو جن نے چھپ کے سجدہ کیتا ہے اینو میرے عرش دا سایہ عطا کر دے. ہر کوئی مسجد دے اندر آ کے ذکر و اذکار کر رہا کلا بہ کے، اللہ نے فرشتے ہو بندہ یاد رکھیا جائے، ویلو لوک لوک کے میرا ذکر کر رہا چھپ چھپ کے، کسے نو نہیں دکھا رہا. اللہ کی کرنا ہے؟ فرمایا قیامت نو میرے عرش تھلے نو لے کے آ جانا ہے. اللہ اعلان فرمان گے فرشتے او فلانا بندہ ویکھ لو، اے بار بار میری مسجد دے اندر آوندا ہے. اللہ کی حکم ہے، فرمایا اینو بھی قیامت دے دن میدان محشر چو تلاش کر کے میرے عرش دا سایہ عطا فرما دینا. کیسی مومن دی زندگی ہے. تو مومن اللہ دی عدالت چاہیا ہے کہ رے قرآن سفارش کر رہا ہے، کہ رے روزہ سفارش کر رہا ہے، کہ رے پیارے پیغمبر علیہ السلام ایدی سفارش کر رہے نے. کسے جگہ تے اے انسان دی نیک اولاد پیش ہو رہی ہے، کہ رے علماء حافظ قرآن پیش ہو رہے نے. اے دے واسطے کنا احترام. تے پیارے نبی علیہ السلام نے فرمایا قرآن پڑھن والا، یاد کرن والا، سنان والا، اے ساری جڑی جماعت سنان والی اللہ دی رحمت دے
سائے تھلے قیامت دے دن انہاں نو جنت دا مہمان بنا دیتا جائے گا. کیسی عزت ہے، کیسا عظیم ہے مومن. اج قرآن بھی پڑھ لئیے، نمازاں دی پابندی بھی کریے، صدقہ خیرات بھی کریے، اپنے آپ نو صحیح کر لئیے، چھڑ دئیے گندیاں مجلساں نو، کوئی فائدہ نہیں. ایمانداری نال دسو، رات نو جڑا بندہ کرے فوت ہو گیا نو رات نو قبر دے اندر دفن کر رہا، کوئی دوست آخیا ہوئے کہ میں اج رات دی قبر تے ہی بہنا، اور جدے واسطے ساری زندگی اپنا ٹائم دیندا رہا، اج تے او بھی دوست نے جڑے جنازے دے اتے آن واسطے بھی تیار نہیں، جنہاں نال بڑیاں دوستیاں اج بنا کے رکھیاں نہیں، او بھی ویلا ہونا ہے. اے تے دوست نے جدو رب دی عدالت چ پیش ہونا ہے، ادو تے سکے رشتے دار بھی چھوڑ جانا ہے. کم ہونا ایمان ہونا، نیک اعمال جڑے انسان نے دنیا دی اتے کیتے نے، اے نیکیاں، اے نمازاں، اے روزے، اے جمعے دے خطبے، اللہ دے گھر دے اندر جڑی حاضری ہے، اینا اللہ دی عدالت چ کم ہونا ہے. تے پھر جدو رب دی عدالت چ فیصلے ہو جانے نے، آقا فرماتے نے اللہ دی عدالت دے اندر پیشی ہو گئی تے مومن انسان رب دی عدالت چ پیش ہویا ہے. تے کئی قسم دے انسان ہو جانے نے، ایسے انسان بھی رب دی عدالت چاہنے نے جنہ دا اللہ نے حساب ہی کوئی نہیں لینا. اللہ کی اعلان کردے نے، فرمایا والسابقون السابقون اولئک المقربون. ایسے لوگ جنہ دیا نیکیاں ہی نیکیاں نے، انہاں دا حساب ہی کوئی نہیں، بغیر حساب و جنت. اے کنہاں نو ملنی؟ جنہ تہجد دی نماز پڑھی ہے، تہجد گزار، اینا خوش نصیباں نو بغیر حساب و جنت نصیب ہو جائے گی. تے کچھ ایسے بھی ہون گے جنہ دا حساب ہو جائے گا. اللہ دینے وَأَصْحَابُ الْيَمِينِ مَا أَصْحَابُ الْيَمِينِ فِي صِدْرٍ مَخْضُودٍ وَطَلْحٍ مَنضُودٍ. اللہ سجے ہاتھ میں اعمال نامہ دے دیں گے تے خوشی دیاں لہراں آ جان گی تے جماعت بن جائے گی. اللہ قرآن چاہتے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا. جماعت بنا کے نہ رب اگے اگے پیارے نبی ہون گے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. واہ مومنہ تیری خوش نصیبی، اج تینوں قیادت ملی ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ملی ہے. اگے اگے سونا نبی جا رہا ہے، پیچھے جناب ابو بکر نے، عمر نے، عثمان نے، علی نے، طلحہ زبیر نے، دیگر صحابہ رضوان اللہ علیہم اجمعین، اور انہوں نے پیچھے انشاءاللہ اسی گنہگار بھی ہوں گے. اللہ دی رحمت جنت کے دروازے تے پہنچ جاواں گے. تے پیارے نبی نے فرمایا سب تو پہلے میں جنت دا دروازہ کھٹکھٹاواں گا، کھلاواں گا. دروازہ کھل جائے گا، آقا جنت دے اندر داخل ہون گے تے فرشتے کی کہیں گے سلام علیکم، سلام علیکم طبتم فادخلوها خالدین. اب مومنو خوش ہو جاؤ، ساڈا سلام قبول کر لو، اللہ تواڈے تے بڑے ہی راضی ہو گیا. کیسی زندگی ہے، فرشتے سلام کر رہے ہیں تے جنت دے اندر قدم ٹک رہا ہے. اللہ مومناں نو ویکھ کے اے جڑی جماعت سونے نبی دے پیچھے پیچھے آ رہی ہے، اللہ دا نبی کنا پیارا رب دے ہاں تے صحابہ کنے پیارے، مومن کنے پیارے. ایس منظر نو دیکھ کے رب کہیں گے سلام قولا من رب الرحیم. مومنو میں رب رحمان دا بھی سلام قبول کر لو.
آج زندگی جدا نام زندگی ہے، جدا قرآن نے کیا فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً کہ میں پاکیزہ زندگی عطا کرانگا جدے اندر کوئی خرابی نہیں ہوئے گی۔ کیسی پاکیزہ زندگی ہے؟ جنت نہ لباس پرانا ہوئے گا، نہ بیماری آئے گی، نہ کوئی تکلیف آئے گی، جوانی ہمیشہ رہے گی، اللہ دیا نعمتاں دے اندر ہمیشہ رہے گا۔ اور اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا مومن نو دو دو جنتا ملنیاں نے، کنیاں کنیاں؟ دو دو۔ قرآن نے بھی کیا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جیڑا رب دی پیشی کولوں ڈر گیا ہے اللہ دے نے میں دو دو جنتا عطا کرانگا۔ ایک جنت مکان بھی سونے دے، سونے دا نہ سن کے کن کھلے ہو جاندے کہ اج 5.5 لاکھ دا تولا ہو گیا ہے۔ مومنہ نمازاں دی پابندی کر، اللہ پورے محل سونے دے تعمیر کر کے تینوں عطا فرما دیں گے۔ تے پھر درخت بھی سونے دے، پتے بھی سونے دے، تے پھل کھان والا اللہ دی قدرت ہے۔ تے دوجا باغ جڑا ملے گا او چاندی دے مکان، چاندی دے درخت، اللہ دی ذات ہر مومن نو دو دو جنت دے اندر محل عطا فرمائے۔ اور ایک دن اللہ کی کہن گے جنتی ہو چاہیے جے کو اللہ کوئی نہیں، سارا کوئی مل رہا، بڑا آرام ہے اتنے دے۔ اللہ کہن گے جاؤ پھر لاس کا تو علیکم آبادا، جاؤ اج میں تواڈے تے انعام کر رہا، اس تو بعد میں کدے تواڈے تے ناراض ہی نہیں ہوواں گا۔ دل نو ٹھنڈ پی جائے گی۔ اے جڑا اعلان ہوئے گا نا، اللہ کہن گے اج تو بعد میں ناراض نہیں ہوواں گا، تے پیارے نبی علیہ السلام نے فرمایا مومنہ دے دل نو ٹھنڈ پی جائے گی۔ تے پھر ایک ویلا آئے گا اللہ فرمان گے اج میں تواڈے تے او نعمت کرنی ہے جیڑی کدے بھی تواڈے تے اس تو پہلے میں نہیں کیتی۔ سارے سوچن گے کیڑی نعمت ہو سکتی ہے؟ اللہ فرمان گے ایسی نعمت میری جنت دے اندر وہ ہے ہی کوئی نہیں ہوتا مقابلہ کرنا۔ اللہ کہیں گے آ جاؤ پھر اپنی نظریں اٹھاؤ۔ اللہ اپنے جلالت والے چہرے تو پردہ ہٹان گے تے مومن رب دے چہرے دی زیارت کر لین گے۔ اے سب تو وڈی نعمت ہے، لیکن وہ نصیب ہوئے گی۔ آقا فرماتے نے من صلی البردین، جن نے کدے بھی دو نمازاں چ سستی نہیں کیتی، پنجے ہی پڑھتا ہے لیکن دو نمازاں تے بڑا ہی دھیان رکھدا ہے، ایک فجر دی تے ایک عصر دی۔ فرمایا دو نمازاں دا دھیان تسی کر لو، رب دی زیارت تانوں اللہ نصیب کر دے۔ وکی مطلب ہویا فلا نحیینہ حیاتا طیبہ، آئے پاکیزہ زندگی جیڑی اللہ مومنوں نو عطا فرمان گے۔ اللہ تبارک و تعالی سانو نیکی دی توفیق عطا فرمان، کیونکہ کوئی بھی انسان اللہ دی توفیق تو بغیر نیکی نہیں کر سکتا، گناہ تو نہیں بچ سکتا۔ اے رب دا کمال ہے کہ اسی گناہ تو بچنے نیکیاں کرنے۔ آئیے اپنی زندگی دے اندر انقلاب پیدا کریے، اے ساری مجالس نو چھوڑیے، مسجداں نو آباد کریے، اللہ دے گھراں دے اندر حاضریاں دئیے، اور انشاءاللہ پھر اللہ جنت دے اندر پاکیزہ ترین زندگی دیں گے۔ نبیوں دا ساتھ نصیب ہوئے گا، شہداء دا ساتھ نصیب ہوئے گا، صدیقین دا ساتھ نصیب ہوئے گا، صالحین دا ساتھ نصیب ہوئے گا۔ اللہ تبارک و تعالی بریاں مجلساں تو بچن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔